بھائی جان، کہ ایہو سوچ کے تیرا سنگ کیتا۔ واہ۔ رس بن کے زمن دا چن توں۔ واہ۔ وین پرکھیا زمن چا ساہ وارے، توں بشر دے تن من دھن توں۔ اور انج رولے زمن دے گل پائے نی۔ واہ۔ ودا سکدا اے زمن امن توں۔ امن توں۔ دل ہسڑ کے آہدا اے، دس تاں سہی، کے کھٹیا زمن زمن توں۔ جی، ساڈے اگلے مہمان میرے وڈے بھائی، پنجابی ادب دے بہت ہی خوبصورت لکھاری جناب بھائی مہر فضیل نجم لدھیانہ صاحب، انہاں نوں میں دعوت دیساں اپنی حاضری پیش کرن۔ جناب بھائی مہر فضیل نجم لدھیانہ صاحب۔ جی۔ بہت شکریہ بھائی قمر، تہاڈے حکم تے دو تن شعر۔ جی، بسم اللہ۔ ڈاڈھے ہوندن ہجر فراق دے دکھ۔ جی۔ کوئی آخر سہے تاں کے تائیں۔ واہ واہ۔ نہ چاہندیاں دل دے واسیاں توں کوئی اوڈھر رہے تاں کے تائیں۔ کیا بات ہے۔ رہ جگر چیریندا اکھیاں چوں، ہنج نجم نہ وہے تاں کے تائیں۔ رہ بت زندان اچ روح سکدی، ہاں ول ول ڈھہے تاں کے تائیں۔ کیا بات ہے بھائی۔ مہربانی۔ بہت خوبصورت۔ سک موئیاں سدھراں عشق دیاں، میتھوں بھوگ بھگائے ہن سائے جئے۔ کیا بات ہے۔ کدی رلیاں تھل کدی جھنگ دے بیلے، میں روپ وٹائے ہن سائے جئے۔ واہ۔ میں پتھر وی نجم جھلیندا وتیاں، جی۔ میں ستم پچائے ہن سائے جئے۔ کیا بات ہے۔ بس مار کے حسرت دل دے وچ، میں دکھ دفنائے ہن سائے جئے۔ کیا بات ہے بھائی۔ مہربانی، نوازش۔ ہک بنیا جوڑ تاں آکھیا دل۔ سناؤ نا بھائی۔ بھائی اسامہ کاتب دے حکم تے۔ جی۔ ہک بنیا جوڑ تاں آکھیا دل، بھج نجم شرینیاں ونڈ آ۔ کیا بات ہے۔ ہک بنیا جوڑ تاں آکھیا دل، بھج نجم شرینیاں ونڈ آ۔ سچا در نایاب ای ہتھ آیا، رج نجم شرینیاں ونڈ آ۔ ہن پرکھیاں آن ضمیر آہدا اے، چھج نجم شرینیاں ونڈ آ۔ ویلے نال ای ظرف دی سُر آئی، اج نجم شرینیاں ونڈ آ۔ کیا بات ہے نجم بھائی، کیا بات ہے۔ مہربانی، مہربانی بھائی۔ آخری شعر۔ جی، بسم اللہ۔ کون آہدا اے پتھر پگھردے نہیں۔ جی۔ کدی ویکھ سنوردیاں لوہے نوں۔ ہاں نال رلایا اے لج پاروں، سرکار دے بردیاں لوہے نوں۔ کیا بات ہے یار۔ پریشانی لازمی ہوئی ہوسی، تلیاں تے ٹھردیاں لوہے نوں۔ حالی نجم توں آہنا ایں نہیں تکیا، پانی تے تردیاں لوہے نوں۔ کیا بات ہے۔ مہربانی بھائی۔ بہت ہی خوبصورت حاضری جناب۔ اللہ حافظ دوستو۔